تے رب کنے نیڑے ہو کے بندے دی گل سندا نا، تہانوں میں دکھانا کی بندا۔ جیہڑی شے دی لوڑ سی اوہی منگی، لبھ گئی، ایہہ تھوڑی آ۔ ایہہ دو تن دن جاندا رہیا اوتھے عصر ویلے میری دکان تے، پر میری دکان اگے بند ہوندی سیگی۔ میں کہیا جی ایہنوں مل کے آؤندے آں، نالے کوئی چاہ شاہ پی کے آؤندے آں۔ چاہ پین دا مقصد ایہی ہے بئی مڑ کے آوے نہ ایہہ۔ چلدے آں، بڑی مہربانی۔ ٹھیک ہے میل بھائی، توں تھکیا ہویا نا؟ ناشتہ کرنا ہجے، آنڈا لین آیا ہجے دکان توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آنڈا دینا۔ وہ پڑا، اٹھا لو ادھر سے۔ پیسے نہیں لینے ہیگے؟ اٹھا لیے ہے، بس جاؤں۔ پیسے دے دے۔ توں آنڈا اٹھا لے، میں اٹھا لیا، کم ختم۔ آ لو جی، کٹ لو پیسے۔ السلام علیکم، کی حال اے میرے ویراں دا؟ امید کردے آں سارے ودھیا ہووگے۔ سٹارٹ کردے آں اج نواں ولاگ۔ ساڈی نا توڑی اج فیر مک گئی آ۔ سویرے سویرے ٹینشن بنی کھڑی توڑی دی، کنکاں نکلدیاں نہیں پئیاں ہیگیاں۔ راتی فیر ہلکی جیہی بارش لگی آ تے اج فیر تھریشراں کوئی نہیں چلنیاں ہیگیاں۔ توڑی دا پتہ کراں گے، جے کسے نے کڈھی ہوئی کوئی تھوڑی بہتی نا، اوہدے کول لے کے آواں گے۔ سنی، تسیں کڈھی توڑی اے؟ نہیں، ہے نہیں۔ تہاڈے ڈنگر ہے ہی کوئی نہیں، ہے نا؟ اک اک پنڈ تیرا کم بندا، تھریشراں لگیاں، اک اک پنڈ لیا کے تے جمع کر لو۔ جمع کی کرنی یار، ایداں دینیاں وی پینیاں پنڈاں۔ ہن اوہ دور نہیں رہیا ہیگا بئی پنڈ لیاؤ تے مڑ کے دینی کوئی نہیں۔ ساڈے نال جڑے رہو، ساڈی جیہڑی روٹین ہوئے گی اج دی، ساری تہاڈے نال شیئر کراں گے۔ فی الحال تے اسیں آنڈا لین آئے کھڑے آں ناشتہ کرن واسطے۔ ایہہ آ گیا جی ساڈے پنڈ دا ڈنگراں والا ہسپتال۔ السلام علیکم۔ کی حال؟ کی ہویا ایہنوں؟ ہائی کڈھ دے پئے باہر۔ تیرا منڈا چاچا ہے؟ ہاں جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، پانی تے کھڑا نہیں؟ پانی تے کھڑا۔ ہاں، فیر۔ چلو، اللہ کرے نیڑے نیڑے کم ہو جائے۔ اوہی نا، میں جلا نیڑے ہوئے، ہور چنگی گل آ۔ اک اسیں نالا پاؤنی۔ نالا پاؤنی۔ نالا نہیں نکلیا۔ چھڈ دے، آ گیا باہر، آ گیا۔ وہ تیری بات ڈال دیا گیا۔ تاں پانی نہیں دیندا ایہہ۔ ایہہ مورے تے کوئی سولوشن۔ بوکی۔ میجک لا کے۔ ٹھیک۔ بوکی ٹھیک۔ میجک لا کے سولوشن بھی ہے۔ اچھا منیر، بوکی اوہدے والی ٹھیک رہندی آ، چمڑے والی کہ پلاسٹک والی؟ اج کل تے یار پلاسٹک ٹھیک اے، چمڑے والی جیہڑی اوہ کر گئی اے۔ چمڑا ہوندا خراب۔ بربادی پٹدا۔ اچھا۔ میں بھپے کولوں سویرے لئی اے 100 روپے۔ کتھوں نکل، ایہدے تے رحیل بھائی۔ رحیل تے میں نا صبح صبح گیا سی ڈنگراں والے ہسپتال۔ اوہ نلکا خراب ہویا کھڑا سی کافی دناں دا۔ اوہ بندہ لایا ہویا نلکا ٹھیک کرن واسطے، نلکا ٹھیک کردا پیا۔ رحیل گیا ہن بوکیاں لین واسطے تے اوہ بوکی پواؤندے اوہدی نویں۔ باقی وچ نا لوکاں نے اوہدے سوٹیاں تے نالا پونی وغیرہ سٹی ہوئی سی، جیہدی وجہ توں پانی نہیں سی دیندا۔ رانا عمر وی آیا بیٹھا کھیت جان واسطے۔ چلیے، بیٹھو رانا صاحب۔ بوکی تاں لوے تیری۔ توں بہہ۔ اچھا۔ توں سیٹ سوٹ مل نا اپنی۔ سیٹ تاں ملی آ پوری اپنی، ریڈی تاں بدمعاشی۔ توں جیہڑا بندے نال ٹائم تے بہنا۔ ہیں؟ چندہ جمع ہوندا پیا۔ چندہ جمع ہوندا پیا۔ السلام علیکم۔ کی حال؟ ٹھیک ٹھاک۔ ہور سناؤ ثاقب؟ الحمدللہ۔ آ ویکھ۔ کل عینک توڑ سٹ گیا اوتھے۔ یار، شیشہ تاں اوہدا اک لے کے دے، فیر اوہ چل عینک پوری ہو جائے گی۔ شیشہ۔ آ ویکھ، میں ہنی اٹھیا۔ توں؟ ہاں۔ ستا رہنا سی ہجے وی۔ مینوں اٹھا کے منہ آدمی نہیں۔ خواب دے وچ پٹھے وڈھ کے لے جانے سی۔ ٹھوڈے مار کے باہر بھیجیا۔ پہلے اسیں پٹھے خواب چ وڈھدے پئے سی۔ ہم جاگتے نہیں ہیں، ہمیں جگایا جاتا ہے۔ ہم سوئی ہوئی قوم ہے۔ ہور؟ اپنا ٹھیک ہے فیر۔ بڑے پٹھے وڈھے تسیں۔ چیک کر بچو، توں سپیڈاں چیک کر۔ تیرے بعد آئے سی تے اسیں 2 منٹ مارے۔ تیرے توں پہلاں چلے آ گئے۔ ہاں۔ چل آ جا فیر۔ پٹھے وڈھ کے نا اسیں دمی دے ڈیرے تے آ گئے آں۔ اوتھے پٹھے وڈھدے پئے سی نا، کزن میرے آئے سی پٹھے لین واسطے۔ اوہناں نے رکھے ہوئے خرگوش، اوہناں واسطے نا تھوڑے جیہے پٹھے لے کے جاندے آ۔ سویرے نا جدوں میں دسیا سی تہانوں بئی توڑی ساڈی مکی ہوئی اے، سویرے پٹھے پائے نا تے دیکھیا بئی توڑی ہن اینڈ ہو گیا سی توڑی دا۔ تے میں نا دسیا فیر ولاگ چ بئی توڑی سانوں اج چاہیدی اے۔ تے رب کنے نیڑے ہو کے بندے دی گل سندا نا، تہانوں میں دکھانا کی بندا۔ وڈھ لئے پٹھے؟ چل پہلاں کم کر لئیے، ہیں۔ ادھی نہیں، ہن ایہناں نے توڑی کڈھی اے۔ توڑی ہیگی تے بریک، ٹھیک آ اوہدا تے۔ ایتھوں پنڈ پا کے لے کے جاواں گے۔ پلی اسی اپنی نال لے کے آئے۔ جمی، تینوں اک گل دساں اوئے، جدوں سویرے تیرا فون نہیں آیا مینوں، اودوں نا میں ہجے نا سنی لاگے کھڑا سی ولاگ بناندا۔ میں کہیا یار ساڈی توڑی اج مکی سی، سانوں توڑی وی کتوں منگنی پینی آ۔ ہجے میں دکان چوں گل کر کے نا باہر آیا ای آں، تے دستی تیرا فون آ گیا۔ توں کہیا وی توڑی اسی کڈھی ہوئی آ تے توڑی کروڑ کو روپیہ منگنا۔ توڑی لے جانی آ۔ کروڑ دی ضرورت ہے۔ جیہڑی شے دی لوڑ سی اوہی منگی، لبھ گئی، ایہہ تھوڑی آ۔ ماما سنا۔ چاہ دی سپیڈ ودھا دتی توں مینوں دیکھ کے۔ اوئے گوشت دئیں یار ویسے۔ چاہ تینوں ملدی۔ بس بھائی۔ گوشت۔ کنا، پورا پائی آ؟ تیرے کولوں لینا یار اسی۔ کنا، پورا پائی آ؟ پورا پائی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ السلام علیکم۔ میں نا رانے موبائل دیکھ لیا۔ توں بھجدا کیوں کیمرے توں؟ کی ہویا؟ اوہ تاں ملن جاندا مینوں۔ یار میں جانا ملن، بالکل جانا واں۔ ہاں۔ مینوں دس، میں رانے دا موبائل اج ویکھ لیا بھائی۔ ٹھیک۔ موبائل وچ کڑیاں دی فرینڈ ریکویسٹ بہت آئی ہوئی ہیں۔ رانا بھائی چھایا پیا۔ کڑیاں دیوانیاں ہوئیاں پئیاں رانے نال۔ ہاں۔ رانا ہجے وی مصروف آ۔ ابھی بھی آئی ہے ابھی ریکویسٹ۔ میں آن لائن سگنیچر بناتی ہوں اپنے، بھیجو، میں بنا دوں گی۔ حساب لا بھائی، رانا پئی پئی ہے۔ رانے دا نا بس تھوڑا جیہا فرق آ ایہدا رنگ والا، باقی سارا ٹھیک۔ مہمان جانا تے مٹھائی لے کے نہیں جانا۔ نہ۔ ایداں ہی نہ۔ اسی کسے گھر مٹھائی لے کے نہیں جائی، اسی خالی ہتھ جائی دا۔ صحیح ہے نا۔ جو کجھ کھانا پینا اوہ تاں اگلے دے گھروں۔ فیر اگلا وی ایسے ہی۔ رانا اج کل بہت اچا ہویا پیا۔ رانے دی پئی پئی، رانے دی پئی پئی آ۔ اج بھائی کال آئی ہے۔ ہیگی وی ہے، میں کپ خالی، اوہ نظر ہی نہیں آندی پئی سیگی۔ ہے نا؟ ہیں؟ اج نویں نمبر سے کال آئی جی، تہاڑا جاز کا اکاؤنٹ ہے، منا پن دے دو، تہاڑے میں رولا پرابلم ہے۔ اچھا۔ شکر میں پن نہیں دی، نہیں تہاڑی شاہی چل جاندی۔ اسی نا آئے ہوئے ایتھے ابو ذر ہوناں کول۔ دو تن دن جاندا رہیا توں عصر ویلے میرے کول؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ دو تن دن جاندا رہیا اوتھے عصر ویلے میری دکان تے، پر میری دکان اگے بند ہوندی سیگی۔ میں کہیا جی ایہنوں مل کے آندے، نالے ایہدے کول چاہ شاہ پی کے آندے آں۔ چاہ پین دا مقصد ایہی ہے وی مڑ کے آوے نہ ایہہ۔ نہیں، اوہ ویسے دلی محبت ہے تاں، ہور رولا نہیں ہے کوئی۔ ساڈے رانا صاحب وی آئے نال۔ توں رانا رانا کہہ کے نا مچھرائی رکھ۔ ٹھیک ہے جی، چلدے آں، بڑی مہربانی۔ ٹھیک ہے میرے بھائی، توں تھکیا ہویا نا۔ بس اسی ہن جاندے پئے آں گھر واپس۔ ہوا نا فیر چلنی شروع ہو گئی ہے تے چلدی ٹھنڈی پئی ہے۔ رانے نے نا کچھاں وچ ہتھ لتے ہوئے آ۔ میں کہیا تہانوں، میں کہیا اودی زیادہ سردی لگدی ہے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سیگا۔ امید ہے تہانوں ودھیا لگیا ہوئے گا۔ کمنٹ کر کے ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔